مولانا حسن رضا نے آپ فرما دینے اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے کون سی بستی بسائیں اور تاجران اہل بیت کون سی بستی بسائیں تاجران اہل بیت سر کٹانا کر لٹانا کوئی تجھے سے سیکھ لے جان عالم ہو فدا اے خاندان اہل بیت بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت ان کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان آیا تطہیر سے ظاہر ہے شان حسین بادشاہ فرمان دل میری پیاری اماں میں وعدہ کرنا جدو نانے دے دین دی شربلندی دا موقع ہوئے گا تیرا پتر تیرے دودھ دی تربیت دی لوریاں دی لاج رکھے گا چشم فلک نے او منظر ویکھیا جدو 60 ہجری دا سورج غروب ہون وال تیزی نال بڑھ رہی ہے دنیا انسانیت دا کمینہ غلیظ شخص یزید اقتدار تی آیا امام علی مقام ادھے ناپاک عزائم نو سمجھ گئے حسین جان دے سنگر میں اتھے رہ کے یزیدیت دا مقابلہ کرانگا ایدی فوج دے گندے خون دے اثرات نانے دیاں گلیاں تے مرتب ہون گے روضہ رسول دا تقدس پامال کرنا یزیدیت دی ترجیح ہے نانے دیاں گلیاں نو خاک و خون اچ بدلنا بغیرت یزید دی ترجیح ہے پاک امام نے مدینہ چھوڑن دا پروگرام ترتیب دیتا چک مبارک والیوں حسین کرائے تے نہیں رہا حسین مدینہ دا سردار روضہ رسول دا سجادہ نشین او مدینہ ہے جنہوں یشرب تو مدینہ بناون والا جلوہ کر ہویا تلال بدرو علینا دیاں صداواں گونجیاں پاک امام سمجھ گئے ناپاک عزائم غلط ارادے یزید دے امام علی مقام نے رخت سفر بنیا نانے دے روزے تے دعا کی تھی عرض کی تھی ڈگریاں دیتیاں یہ امتحان دا ویلا قریبے جدو میں امتحان دیوانا نا دعا فرماؤ ڈگمگاواں لڑکھڑاوانا پاک امام فرمایا ہوئے گا پاک نبی نے بچے پڑھایا لکھایا میں وے امتحان وے کھنوی میں آواں گا اماں دے مزار تے دعا کی تی چل پے امام علی مقام ہر چھوٹے بڑے نو حکم کیتا چلو مدینہ چھوڑیے سارے تیار نے ایک بیٹیے پھر میں روک کے پھر آکھنا چاہاں گا بچے و جوانوں بزرگوں جاگل برگر شوارما ویچن والا ممبران تے بے کے بھونک مار دائے کے بیمارے جھوٹے فراڈے دھوکائے بیمار نہیں ہے دوسری بکواسے کردائے کہ اس بی بی دا عقد جناب قاسم نالے مہندیاں چکی پھر دائے انواق جاگلا عرب چ مہندیاں دا رواج بھی کوئی نہیں ہے دوسری بات ہے اس رشتے دی توہین نہ کر سیدہ فاطمہ سغرا دا نکاح حسن مسنہ نال ہو چکے آئے کتاب دا نام منتقل اعمال بہار الانوار امالی شیخ صدوق
سلوک دیے اور جناب عباس کمی باقر مجلسی ساڑیاں کتاباں بھی لکھ چکیاں نے موجود ہے فاطمہ سغرا دا نکاح حسن مسنہ نال پاک جناب حسین نے خود کیتا اس واسطے بھابی دے رشتے دی تزلیل نہ کر اگر تو جاہلاں کل بیٹھے آئے اپنا علاج کر ساڑیاں نو پتہ ہے کہ فاطمہ سغرا دے شوہر دا نا حسن مسنہ ہے البتہ نال اس واسطے نہیں لے کے گئے کہ حسن مسنہ دوسرے شہر تجارت دی غرض نال جا چکے سن فرمایا بیٹی تینو نانی ام سلمہ کل چھوڑ جانا حسن مسنہ آنا چانتے لے آنا اگر نہ آنا چان اجازت لے لینا تینو علی اکبر آکے لے جاون گے لیکن چک مبارک والے ہو دھیاں وڈیاں گھومن یا نکیاں شادی شدہ گھومن یا انمیرڈ جدو چالیاں گھرانوں تالے لگ جاویں جدو پورا پریوار رخصت ہوئے کنڈیشن کیفیت کی ہوں دیئے سیدہ سغرا پاک کدے چاچا عباس تو پیار لیں دیاں نے کدے ویر اکبر نو پیار لیں دیاں نے کدے ویر اصغر نو اٹھا دیاں نے کدے پھپو زینب پاک لیلہ پاک جناب رباب نو پیار لیں دیاں نے کدے پاک بابا پاک تو پیار لیں دیاں نے پھر آن دیاں نے ویرا بھینا نو بڑے مانوں دینے بھین نو بھول نہ جائیں جدو لین دا ٹائم آوے ضرور آوے میرے نبی دے غلاموں کافلاتے مدینے و مکہ پہنچیا مکیوں کربلاول لیکن بی بی پاک روزانہ اپنے ویر دیاں قدمہ دے نشان ویک کے آن دیئے نانی اجوی ویر نہیں آیا ہوا دروازہ کھڑکان دیئے نانی جی اجوی نہیں آیا دن گزرے راتاں گزریاں کافلہ پاک امام دا کربلا پہنچیا حکمرانہ دی بغیرتی اس تو لے کے خون تک جاری ہے یزید بغیرت دا پہلا اے فیصلہ حکم آیا اس کافلے دی جناب والا حق نقل و حرکت محدود کر دیتی جاوے دوسرا پیغام آیا انہ دے اتے انہ کول آن جان والے انو بند کیتا جاوے تیسرا حکم آیا پانی دی بندش ہوئے 1400 سال بعد بھی منظر ویکھے گئے مگر باندر طرح نچن والے آدیاں بلاواں جانے دشمنان اسلام دی منصوبہ بندی کیوں دیئے پانی دی بندش ہوئی پاک امام نے 7ویں تو لے کے 8ویں دی رات گزاری یزید بغیرت دیکھ جناب والا سہولت کار تے مال شیعہ کے آکھن لگے حسین مذاکراتی کمیٹی آ گئی اساں چاہنے فوجاں تیار سسٹم تیار مشینہ تیار جدید اسلحہ تیار ہے میدان سجائیے فرمایا ایک رات میں نو دے دے وہ تاکہ میں دنیا اندر رنگ ڈھنگ ماحول پیش کر دے پاک امام نے ایک رات ڈیمانڈ کی تھی اے رات ساری رات حسین پاک نے قرآن پڑھے ادھر خیمیاں وچ رنڈیاں نچیاں رقص و سرود دیاں محفلاں سجیاں حسینی خیمچ قرآن پڑھیا جاندہ رہیا 1400 سال بعد کافلے ویکھو دھرنے ویکھو لوگ ویکھو نعرے ویکھو انہاں دے جناب ایکٹیویٹیز ویکھو ناچ گانا کدھر بے حیائی کدھر فحاشی کدھر اریانی کدھر صبر کدھر اطمینان کدھر قرآن کدھر دین کدھر شریعت کدھر دین کدھر ہے اے ساریاں چیزاں سامنے رکھ سکتے ہو 9ویں دی رات گزر گئی ہے ساری رات تلاوت کلام پاک گزری فجر نو شہزادہ علی اکبر پاک نے اذان دیتی امام برحق نے امامت فرمائی ہے جی میں سورج دیاں کرنا بکھرنیاں شروع ہونا لے کے میدان چتر گئے امام دیاں کلیاں کٹیاں جاندیاں رہیاں پھل کٹے جاندے رہے شہزادیاں دیاں قربانیاں ہوئیاں اصغر حدہ تے قربان ہو گئے اکبر دی جوانی لٹ گئی قاسم تقسیم ہو گئے جناب عباس دے بازو کٹ گئے کسے دے بازو چن کے حسین آیا لڑکھڑایا نہیں ہے کسے نو سینے نال لاغی آیا لڑکھڑایا نہیں ہے کسے نو حدہ تے قربان کر کے آیا لڑکھڑایا نہیں ہے آج موزی ملاک دائے نانا حاجت روا ہوئے بابا مشکل کشا تے پتر نواسا کٹ کیوں
گیا میں کہ زبان نو لگام دے بدکاری دے ماحول پلن والے تیری بھلا جانے دساں حسین ناکام ہوئے کہ کامیاب ہوئے جدی جنگ ویکھن نبی آوے او کامیاب مجاہد دانا حسین ہے جدے جناب خون نو شیشیاں جمع کر کے پاک نبی آوے او شہید دانا حسین ہے اساں کیا ایدی کامیابی دا عظمت رفعت دا جھنڈا قیامت تک جھولتا نظر آوے گا میرے پاک امام دی جناب گلشان کٹیا گلشن کٹیا بچے کٹے جوان کٹے جانا دیا قربانیاں دیتیاں پھر میرے امام پاک خود تیاری فرمائی ہے سیدہ زینب پاک نو تسلی لیلہ رباب پاک نو تسلی دے کے ٹورن لگے شکینہ پاک نے لپٹ کے آکھیا بابا مدینے تو ٹوریاں تیرے سینے تے لیٹ دی آئیاں بابا مکہ چ ستیاں تیرے سینے تے کربل دی دھرتی تیرے سینے تے لیٹ دی رہیاں ابا میں یتیم ہوں گے ایسے راستے تے اکبر ویر گئنے واپس نہیں آئے چاچا عباس گئنے قاسم گئنے واپس نہیں آئے میں یتیم ہوں گی میں نو روندی نو چپ کون کرائے گا او ناموس رسالت دیو چوکی دارو حرمت قرآن دیو پیرے دارو قرآن شولیاں وچ جل گیا امت کل تجارت نہ چھٹ سکے سویڈن دا کتا مسجد دے بار للکرہ مار کے قرآن ساڑ داریا 200 عرب مسلمان 200 کروڑ مسلمان بھنگ پی کے ستے رہے ناموس رسالت تے کتے بھونکے مسلمان سوچ دے رہے کدے کوئی جناب والا مذمت دے قرار داتے لوگ رولا پاندے رہے لیکن آذرہ حسین ابن علی نو سامنے رکھ لے مولوی کل مسلح نہ چھٹے پیر تو گدی نہ چھٹے تاجر تو تجارت نہ چھٹے کارکن تو پارٹی نہ چھٹے لیڈر تو جماعت نہ چھٹے تے حسین دین روندہ چھوڑ کے جا رہی ہے اپنے بچے قربان کر کے جا رہی ہے حسین وطن لٹایا سجادگی دیتی ہے روضہ رسول دے پاک امام فرما دن بیٹی میں نو تیرا رونا برداشت ہے نانے دے دین دا رلنا برداشت نہیں ہے امام عالی مقام فرما بیٹیو سامنے چمک دیاں تلواروں تیرے ابے دیاں منتظر نے امبے پیاری بیٹی دعا کر میں اپنے نانے دے دربارے در بارے سرخرو ہو کے جاؤں سیدہ فرما دیے بابا جاؤ اللہ تو انو اپنی زمان چ رکھے تو انو مشن چ کامیابی دے وے میں بھی آکھاں گی نانا جدو تربیت تو آڈی ہوئے تے ساڑی ماں زہرہ وجود چاندی ہے جدو وجود زہرہ دی تربیت ہوئے ساڑا بابا حسین وجود چاند ہے جدو حسین دی تربیت ہوئے اکبر و اصغر و شکینہ و سغرہ وجود چاندیاں نے میرے پاک امام ٹورے نے سواری نو رخ دیتا ہے سواری نے مجمع چیریا میرے امام فرات تے پہنچ کے لگام ڈھلی کی تھی فرما تو تے پانی پی لے دشمن نے آلے رسول تے پانی بند کی تے لیکن پاک امام دی سواری بغیر پانی دے سر اٹھایا امام واپس لوٹے خطبہ دیتا او کوفیو جدہ کلمہ پڑھ دے او میں اوسا نواسا جے جدے سینے تے قرآن نازل ہویا میں اودا نواسا جنہوں میراج تے رب نے بلا کے نظام کائنات معطل کیتا او میرا نانا ہے جدی انگلیاں چو چشمے جاری ہوئے میں اودا نواسا لوگو جڑا پتھرانو بلاوے میرا نانا ہے چادر تدخیر دی ملکہ میری ماں ہے باب العلم دا پتر میں جدے ابو بکر ہاتھ چمے ہو میں جدے نال عمر پیار کرے ہو میں جدے کپڑے جنت چو روٹی جنت چو آوے ہو میں جدو کوفیاں دے امام دی خطابت دا اثر رویا کسے تلوار سٹی کوئی بیٹھیا کوئی رویا کوئی ٹریا یزیدی کتیاں نے ویکھیا حالات کنٹرولو باغر ہو رہے نے ظاہر دی خطابت دا اثر پہ ہوند ہے اسا 14 سال بعد فیض آباد دے پل والے خطیب نو سنیا جنہیں کفر دا سینہ چیر کے رکھ دیتا جدو حسین دے خادم دی خطابت دا اے عالم ہے پھر
پھر پاک حسین دے جملیاں دا کی عالم ہوئے گا یزیدی کتے آکھن لگے تقریر نہ سنو اصل لڑن واسطے آیا نوکریاں بچاؤ بادشاہی دے حصول دے اپنے اپنے درخواستاں دے وہ جڑا مارے گا اگے بڑھے گا تشدد کرے گا ظلم کرے گا او دے رینک چ اضافہ وردی بڑھے گی رینک ودے گا سٹار چ اضافہ ہوئے گا لوگاں نو لالچ دیتا لالچی لوگ پھر میدان کسے پتھر مارے کسے جناب روڑا مارے کسے برچی ماری کسے تلوار ماری کسے تیر مارے علامہ ابن جوزی فرما دے نے حضرت امام نو 121 تیر وجے نے آپ کدے ایک نو روک دن دوجے نو تیجے نو آپ نو 33 زخم تلواراں دے 34 زخم نیزیاں دے ہوئے نے امام روک دے نے لڑکھڑاں دے نے کلا نبی دا شہزادہ کھڑا ہے میڈیا بھی بدکار چپے اخبار نویس کمینے چپنے لوگ بزدل چپنے ویکھ رہے نے لیکن پھر ویکھیا جدو دھیاں دیاں عزتاں اجڑیاں پھر رکھیا حسین میدان اچ نکلے سن کاش اساں ساتھ دے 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 جدو دھیاں بھیڑاں دیاں عزتاں اجڑیاں ہزاراں بچیاں دیاں مدینے اندر عزتاں پمال جزید کتے دیاں فوجیاں کیتیاں ادو قوم روکیاں دی سی کاش اٹھ پیندے اے منظر ویکھ دی رہی ہے دنیا میرے پاک امام کربلا دی زمین تے آئے بے دل گو انج گھوڑے اور ڈگا جی میں ڈگ پیاور ککرانو بے دردی دی اوڑک ہو گئی ایک کوٹھی اسمانو آج جنازہ مغر و وفادہ اٹھ چلے آئے اس جہانو آزم سبر حسین دا ڈٹھا نہیں کی دی ہائے میرے امام پاک زمین کربلا دی ہوئے امام نے جناب والا کوشش فرما کے اپنا رخ کربلا دی زمین تے جھکا کے سجدے دی کنڈیشن بنائی ہے امام نے تسبیحات شروع کی تیاں عرض کی تیوں یہ نانا تُسا ڈگریاں دیتیاں آج امتحان دیاں گھڑیاں نے ویکھ لو کسرت نہیں چھوڑی جہاں سجدے وچ لال علی دے سبحان اللہ پڑیا ادھر شمر لائن حرامیان سینے تے چڑیا چمڑ والی تھا نبی دی اتے خنجر چلایا پھاڑ دیتا قرآن دا ورکا عرش عظیم ہلایا نکل کے خیمے وچوں بی بی تے برکا پایا تے باگریان کھلوئی اجے نہ ماری میرے ویر شمرا اجے پوری نماز پوری ظالم اپنے کم وچ مصروف رہے امام پاک دی خوش گردن دے اتے تلوار چراندہ رہا بلکہ علامہ ابن اسیران دے ایک بندہ آگے آیا امام مجھے قدمہ دی آٹھ سن کے فرمایا کون ہے آدھے عبداللہ کیویں آیا ہے تو اڈا سر لین آیا فرمایا تو تے میرا قاتل ہی نہیں تینوں پتہ ہے میرے قاتل دیا نشانیاں میں نانا دس کی ہے تیرا نا کی عبداللہ فرمایا عبداللہ میرے نانے دے بابے دنا عبداللہ میرے ویر دنا عبداللہ میرے کریم آقا دے شہزادے دنا عبداللہ تو تے میرا قاتل نے انہیں تلوار کیے واپس اپنے حملہ لشکر تے حملہ کر کے آندے او بدکارو او درندے ہو آج پہلی باری انسانیت نو عروج تے بیٹھ کے آیا آندہ میں بیٹھ کے حسین دیا سانساں دیا ڈوریاں کٹ رہیاں نے مگر آخری ویلے بھی حسین نانے دی امت نو جہنم تو بچاون دیا گلہ پیا کر دائے انہاں کہا اے دیتے حملہ کرو انہاں عبداللہ نو بھی مارے آتے مر کے او قافلہ حسین دا جناب والا
وہ بھی لشکر دا حصہ بنیا پھر او ملعون آیا جدا نا جناب والا او لانتی آیا جڑا پاک امام دا قاتل ہے جدے بارج پاک نبی نے دسیائی ڈبا کھتا ہے فرمایا کونے آدھا ہے میں شمر زل جوشانہ فرمایا جلدی آ میرو تیرے انتظار میں تینو انعام ملنا یزید پلید کل مینو رب مجید کو لو محدثین نے لکھیا اس منظر دے ہوتے آسمان جناب سرخ ہو گیا زمین جو تازہ خون رشیا بیت المقدس تو لے کے کربلا تک جتو پتھر چکے ہیں تازہ خون رشیا نظر آیا حضرت بسرا ازدیہ فرما دیا نے مٹکے پانی والے اس ویلے لوگاں دے جناب والا سرخ خون دی مانند ہو گئے لوگاں یزیدیاں خوشی وچ اونٹ ذبح کیتے انہاں دا گوشت کڑوا ہو گیا انہاں اپنے بدکاراں نے اپنے بدماش فوجیاں نو دفن کیتا کریہ غازریہ دے لوگاں نے آکے پاک امام دے اساد مبارک ساتھیاں دے دفن کیتے اے دن گزر گیا شام پہ گئی ہے شام سجدہ تے بڑی اوکھی آئی ہے اے جدو شام پئی ہے یزیدی فوجیاں دا زور مٹھا اپنے ناچ گانے بغیرتی وچ لگ گئے اس ویلے بزدل قوم چو کچھ لوگ بڑھیاں بندے نکل کے آئے انہاں مظلومہ دی مدد کریے ایک بڑھڑی عورت اپنے بال لے کے پانی لئی پھر دیئے آکے آن دیئے کافلے والے او سلار کونے لوگ آکے خاتون سیدہ زینب کونچ بے کے نانا دے حضور اپنی کہانی سنا رہیاں نے یا محمد صلی اللہ علیہ وملک السماء آذا حسین بالعراء مزمل بالدماء مقطع الآذاء وبناتك سوایا یا محمد نانا تیرے شہزادیاں دے وجود کٹے ہوئے کھلے نانا تیریاں ظلفانو مہارا بناون والے نو مٹی وچ ویکھ لے نانا تیری تصویر اصغر اکبر نو ویکھ لے بڑھڑی عورت پانی دا پیالہ دے کے آندے بی بی صبر کر پانی دے پی لے بی بی پاک نے پانی پکڑیا فرمایا ساڑی ریتے ساڑے گاں سب تو پہلے نکے نو اسا دینے پانی جناب سکینہ کتھے ہیں جی اماں دوڑ کے آئیاں بیٹا پانی پی لے امت جاگ پئیے پانی پی لے نانے دی امت جاگ پئیے پانی پی لے نانے دی امت جاگ پئیے پانی پی لے جدو سکینہ پاک پیالہ پھڑیا تے ٹر پئیاں جدو ٹر دیاں جا رہیاں نے دوجہ قدم چکیا سیدہ فرما دیاں کتھے چلی ہے اماں تسا اپنے تو نکے نو پانی پہلے دیتا ہے تے میرے تو نکا میرا اصغر ہے میں انہوں دیوان جا رہی ہوں ٹھیڑا آیا گریاں اصغر تک بھی پانی نہ پہنچیا اس محول نال شامہ پئیاں اگلے دن یزیدی فوجیاں بدکاراں نے پھر امام دے قافلے نو قیدی بنا کے اے جناب نیزیاں تے سر رکھ کے اعلان دہشت بٹھاون واسطے کیتا اسا انج کر دیاں گے لائن آرڈر نو اسا انج کران گے اسا باغیاں نو انج کران گے اسا انج کران گے انج کران گے 1400 سال بعد شیطانہ دی شیطنت ویکھو اس دور دے خبیصاں دی خباست کیسی ہوئے گی آنن چوکاں چراغاں تے سڑکاں تو قافلے پھر دے گئے تاکہ لوگ اثر پکڑے نا لیکن ادھر عالم اے نظر آیا جڑے گھر پاک حسین دا سر گیا بے حرمتی کی تھی گھر رجڑے اگر ایک سر انور گر جاتے کلیسا دے کولو گزریا تے نور ونڈیا لوگاں نے عجیب منظر ویکھے سر حسین دا نیزے دیتے ایک قوم بے غیرت سجدے دے دی پھر دیئے حسین دے قاتل رک رک کے نمازاں پڑھ دے پھر دینے حسین دے قاتل اللہ دے نام دے نعرے بلند کر دے پھر دینے اقبال فرما دینے کیسا تصور ہے کیسی فکر ہے نعرہ تکبیر لگا کے مصطفیٰ دی نسل نو کٹیا جا رہی آئے آندے نے کافلے شہران چو سڑکاں چو گزرے لوگاں تے دھاک بٹھائی اعلان کیتا گیا لوگو جڑا یزید دے خلاف اٹھے گا بغاوت ہوئے گی کچھ لیا جائے گا مارے
ماریا جائے گا بچے ذبح مل گئے نکیاں بڑیاں کئی صحابہ تجارت کرن دی غرض نال آئے انہاں منظر ویکھے ابن زیاد بدکار نے چھڑی مار کے اپنی بغیرتی دا مظاہرہ کیتا ایک قافلہ ایک شہر تو گزرے اعلان پہلے ہو چکے نے ایک بڑھڑی بی بی ہے جناب او دی نظر کم کرنا چھوڑ گئی ہے کچھ چوری بنائی پھر دیئے دودھ لئی پھر دیئے پانی لئی پھر دیئے آگے پوچھ دیئے قافلے والا سالار کون ہے خاتون سمجھ کے بی بی زینب تک پہنچایا گیا جدو قریب آئی ہے سیدہ دے آکھن لگی ہے مظلوم بھی ہو مسافر بھی ہو قیدی بھی ہو میں چانیاں میں غریب عورتاں تواڈی ہور تے مدد نہیں پانی پیش کر رہیاں دودھ حلوہ جو بھی تانوں پیش کر رہیاں توفیق اپنی اوقات دے مطابق بس ایک دعا کرو میں نکرانی رہیاں سیدہ فاطمہ دی انہاں دی بچپن اچ خدمت کر دی رہیاں تے میں نو فرمان دیان کہ جدو پریشان ہوئے مصیبت چوئے ادو مظلومان دی قیدیاں دی مسافران دی مدد کری اللہ تیری دعا نو قبول فرمائے گا تو سان قیدی بھی ہو مسافر مظلوم بھی ہو بی بی فرمان دیئے جدو تو سیدہ دی نوکری کر دی رہی ہے ادو سیدہ دے گلشن دے گلشتان کے خویلی دا منظر کی ہے آکھن لگی ادو ایک نکی جئی بچی آئی بی بی دی جھولی اچ جدا نا زینب آئی ایک زینب دا ویر آئی جدا نا حسین آئی او دے نال بڑا پیار کر دی آئی حسین تو بغیر زینب وشدی نائی باندی نائی جدو بھی حسین جناب تھوڑا جیا او جلو میں نہ دوڑ کیا دی اممہ میرا ویر نظر نہیں آ رہی او دا ویر ایک جناب والا او دا حسن وشی اممہ خون کی چانی پھر دی ہے اکہ میں چانیاں میں پھر مرن تو پہلے مدینہ ویکھاں میں ویکھا خون او زینب وڈی ہو گئی ہوئے گی او دے بچے خون گئے میں ویکھاں اپنی ماں دی مکمل تصویر آئی میں حسن ویکھاں او دے بچے حسین ویکھاں او دے بچے سیدہ فرما دیا نمہ جڑی زینب ماں دی جھولی چاہیوں میں جڑا حسین ماں دے نال لاڈ کر دائیو نیزے دی موک دیوی جڑا حسن ویکھے آئی دے پتر حسین دے جناب اکبر دے اصغر اونو محمد قاسم اے اونا دے بچیاں دے سر نے اما تیری دعا تے قبول ہو گئی ہے تو نبی دل گھرانا ویکھ لے میرے لئی بھی دعا کر زینب بھی زندہ اسے طرح نانے کل پہنچ کے اپنی میرے امام پاک رضی اللہ تعالی عنہ دا گھرانا یزید بغیرت دے دربارچ دین دی جرت غیرت حمیت نال پوری توانائی نال پیغام دین دیا گلیاں چو گھم دیا گھمان دیا سرنڈر نہیں کیتا پیغام دین نہیں چھڑیا جرت غیرت حمیت نہیں چھڑی خوشیاں غمیاں تے دین نو پرے کرن والے ہو پارٹیاں لیڈراں سیاستاں تے دین نو پرے کرن والے ہو دین دے نال جڑ جاؤ معاشرے اندر جس انداز دے اندر مایوسی پھیل چکی ہے لوگ خودکشیاں کرن تے مجبور دا ڈی آئی جی خودکشی کرن وچ مجبور ہے وجہ کیونکہ انہوں دین دا پتہ نہیں ہے شریعت انہیں پڑھیا نہیں ہے ایک خودکشی کرنا حل نہیں ہے اپنے آپ نو ہلاکت چھپانا ہے اور اپنے آپ نو جہنم وال لے جانا ہے اگر مایوسیاں دے ماحول نو نور وچ بدلنا چاہندے ہو تو پھر کسی ہور نو نہ سامنے رکھو اس پاک زینب نو رکھو جنہیں سب کچھ کٹایا اس زین العابدین نو رکھو جدہ سب کچھ کٹ گیا لیکن مایوسیاں نو تار تار کر کے انہا کائنات نو اجالے بخشے اساں اس سے آل بیت تے اصحاب دے منن والے ہاں میری بہن میری بیٹی میری ماں غربت ضرور ہے پسماندگی ضرور ہے ظالم صفاق بغیرت حکمرانہ دا ساڑھے ہوتے تسلط ضرور ہے لیکن میری بیٹی میری بہن پریشان نہ ہو تیرے واسطے سہارا سیدہ زینب دا کردار ہے فاطمہ پاک دا کردار ہے میرے بھائی تیرے اتے بغیرت بدکار حکمران غلیظ مسلط نے جڑے اغیار دے نوکر تے کتے نہلامن والے بغیرت نے منٹ تو پہلے سودا کر کے ملک دا غیرت دا سلامتی دا وہ پریشان نہیں ہو دے لیکن مایوس نہ ہو کیونکہ دھرتی انہاں دے پیو دی نہیں انہاں بغیرتے ہیں دیا نسلہ بار نے انہاں دے علاج معالجہ بار نے وہ کتیاں نال کھیڑن والے
والے اپنے کتے پال کے انہاں نو گھی تے مکھن کھواون والیاں نو تیری حرمت دا نہیں پتا تیرے ہاں عالم ایوے تیرے سرگودا دے غریب دی بیٹی اگر کسے بغیرت جج دے گھر روے تے اس بغیرت کمینے جج دے گھر او دی بیوی جڑی کسے طوائف دی دھیے جڑی کسے بدکار ماں دی دھیے او دے تشدد کر کے اپنے بغیرت ماں باپ دی کمینی غلیظ تربیت دا اظہار کر کے بچی تے تشدد کر کے مار دے دیے پاکستان دا بغیرت نظام عدل اس جج دی بدکار عورت نو منٹ تو پہلے حفاظتی جناب ضمانت دے کے او مظلوم دے منہ تے تماچا مار دے ایتھے انسانیت دا قتل عام ہوئے تس تمس نہیں ہوں دے اس سسٹم دے اندر مایوسی ضرور ہے لیکن اسلام کل پچھو اس مایوسی چکی میں نکلنا ہے اللہ نے تنو پاور دیتی ہے اللہ دے کرم نالو پاور اختیار استعمال کرن دے دن بھی تیرے قریب آگئے میں نہ کسے پارٹی دا نمائندہ نہ کسے دا ترجمانہ میں تینو آکھنا صرف انہاں دی اکھے چک پا جڑے 5 سال بعد زیارت کران گے انہاں نو کہہ دے صرف اتنا دسو آخر اسا کیڑا جرم کیتا ہے کہ ساڑھے جمدے کروڑاں دے مقروض ہوندے گئے بغیر تو توڑے جمدے کروڑ پتی ہوندے گئے آخر دسو تے صحیح ساڑھے روٹی نو ترس گئے توڑے بغیر تو کتے تے گھوڑے مکھن کھاندے رہے آخر دسو تے صحیح جی میں مجھا نو چچڑ چمبڑ چکے نے اے حکمران بغیرت سانو چچڑا طرح چمبڑ چکے نے آبار دے IMF نوہ دے ساڑھے کل مجھا نے سانو پٹھے دے او پٹھے دے پیسے کھا کے سانو چچڑا طرح او چوس رہنے جدو ڈگاں گے مجھا بن کے او دو پھر انہاں نو کک نہیں لبنا انہاں چچڑا دا علاج کرنا وہ ضروری ہے انہاں دی اوقات صرف چچڑ جتنی ہے وجود تو آڈا ہے IMF توانو سامنے رکھ کے پیسے دیں دیئے جیڑا بغیرت کمران 9 مہینیاں تے قرضہ لائے کے تے او بغیرت باندر طرح نچے دستا تیرے پیو دینا ہے 9 مہینیاں بعد سے مظلوم قوم نے دینا ہے دستے سے سانو دیتا کی یہی جتے عزت روٹی تو مہنگی ہو جائے روٹی عزت تو مہنگی ہو جائے دسو تھے کی کریے 19 گولڈ میڈل لین والا MBBS ڈاکٹر ینگ ڈاکٹر نوکری دی درخواست دیندہ ہویا پورے ملک چ مارا پھرے جنہوں نوکری نہ لبے پڑھے لکھے بچے اپنیاں بہنہ دے ہاتھ پیلے تے پیو ماں دا سہارا بند واسطے او ڈنکی لگا کے یورپ جان دیا راستے چ مارے جان خدا را اپنی تقدیر خود بدلو ہوش سنبھالو اکھاں کھولو اے ملک توڑے سونے دی چڑی ہے انہاں بغیرتاں دا ایتھے کچھ نہیں ہے اے صرف ایک دوجے نو سہارا دے دیں بس فرق کتنا ہے اس تو پہلے خان صاحبان دا آئی باجوہ میرا پیو ہے ہون ایوے کہ PDM والے آندے نے حافظ اوری ساڑے پیو نے اساں کہ اونا پیو بدل دیا رہنا ہے کیونکہ جڑے حلالی ہوندے نو پیو نہیں بدل کھانا مارو ساڑے پیو نال 2 نمبری نہ کرو ریاست ماں دا کردار ادا کر دیئے تا پھر ماں دا کردار ادا کرے اگر فیصل مسجد دے بار کلفی لامن والا 4 بچیاں دا 3 معذور دھیاں دا پیو ہوئے پاکستان دا بغیرت نظام عدل آندہ ہے انہوں 3 مہینے تے 5 لاکھ سزا بھی بہت تھوڑی ہے لیکن اگر کسے بغیرت جج دی بدکار عورت بیوی اگر کسے غریب دی دھینو کچل کے رکھ دے وے اتھے عدل ایکٹیو نہیں ہوندہ 5,500 دھیاں دی عزت لٹ جائے اتھے نظام عدل ایکٹیو نہیں ہوندہ اساں کیا پھر سپریم کورٹ دے بار تنگی ہوئی کرسی نو پیاز تولو اے دے نال بغیر تو اپنی غیرت تولو پھر پارلیمنٹ چ لکھیوں یا آیتاں توڑے ختم تے پڑھاں گے توڑے یہاں جنازیاں تے پڑھاں گے اگر چاندے ہو سسٹم بدل سکنے ہاں پھر صرف ہکو گل کرنی ہے غصے نہ ہو یا کر منہ نہ بنایا کر تیری میری کوئی اوقات نہیں نچنا چھوڑ دے اپنی اوقات ویکھ اگر تو تے میں کلے نہیں سارا ٹبر بھی مریے جنہ دی گڈی اگو نچنا ہے انہاں تیری فاتحہ بھی نہیں پڑھنی اپنے آپ چریا کر انہاں لئی غصہ کر کے رشتے نہ توڑ اور لیڈرہ لئی اپنے ماں پیو نو نہ بھونک لیڈرہ لئی اپنے بھرا نہ چھوڑ انہاں بغیر تا کچھ نہیں کرنا جنہیں عمران خان دے دورچ وزیر اعظم دے اتلی منزل نو کنجر خانہ بنایا نعیم الحق کو مریا عمران خان صاحب بیچارہ دے جنازے چ نہیں جا سکیا نواز شریف صاحب دی ماں مری ہے پیک کر کے گلی ہے جنازہ پڑھن نہیں آ سکے اے جڑے اپنے ماں پیو تے بہنہ بھراواں دے نہیں ہو تیرے کیویں بن سکدے نے انہاں بغیرتاں لئی رشتے نہ توڑ پڑوسی نہ چھوڑ رشتہ دار نہ چھوڑ ہاں محنت کر اپنے آپ نو اس پوزیشن تے لیا کہ وہ کمینے تیرے کول پوچھن دسو تے صحیح انہوں کو سانو کچھ نہیں چاہیدا سڑکاں کول رکھو میں نو دسا جڑیاں 5 سال سڑکاں نہیں بن سکیاں آخری مہینے وچ مشیناں بھی آ گئیاں راتوں رات لگ بھی لئیاں او سانو کیونکہ چول اور پاگل سمجھ دین انہوں منٹ تو پہلے قوم نو لا
لینا ہے. یہ صرف گلی اچ پئی ہوئی جناب لک نہ ویک، 4 اٹاں نہ ویک، اے بڑیاں ہوئیاں سڑکاں دے ٹوٹے نہ ویک. قوماں سڑکاں نال نہیں ہوندیاں. تیرا پڑوسی ملک افغانستان 20 سال تک برود دی بارش برس دی گئی، کئی ہزار لوگ مرے، لیکن قوم نہیں مری. قوم نہیں مری. قوم زندہ ہے کہ ڈالر نو روند کے رکھ دیتا ہے. 6 مہینیاں بے چونا دا ایئر لائن کامیاب ہو چکے ہیں. تیرے ملک دا پی آئی اے تباہ، تیرے ملک دا ریلوے تباہ، تیرے ملک دا نظام صحت تباہ. میں نو دساں جتے سفارش تو بغیر تینو ہسپتال چو دوائی نہ ملے پھر محکمہ صحت ڈوب کیوں گیا ہے؟ سفارش تو بغیر ریلوے دی ٹکٹ نہ ملے پھر محکمہ ڈوب کیوں گیا ہے؟ جتے جناب والا ٹکٹ تو تے میں افورڈ نہ کر سکیے، جہاز سیٹ خالی نہیں، پھر محکمہ ڈوب کیوں گیا ہے؟ آخر بے وجہ تو نہیں ہے چمن کی تباہیاں. کچھ باغباں بھی ہیں برگ و شرر سے ملے ہوئے، وہ امیر تو امیر تر ہوندے گئے، اسا غریب تو غریب تر ہوندے گئے. میرے بزرگ بیٹھے نے جنہیں ویکھیا 30 سال پہلے دبئی آزاد ہویا، انہاں سمندر جزیرے تے سہراواں وچ گلشتہ پیدا کر دیتے، اسا سونے دی چڑیا تباہ کر کے رکھ دیتی، ادارے مفلوج ہو گئے. 30 سال پہلے ساڑھے کولو پی آئی اے کول جہاز کرائے تے لیندے رہے، آج اسا جہاز کرائے تے لیا، ساڑھے کولو یورپ نے جہاز ڈک کے ساڑھے منہ تے تماچا مارے، آپ بغیرت تو کمران ٹس تو مس نہ ہو سکے. اے ہے ساڑھی ٹوٹل اوقات بدلنا چاندے ہو تو پھر آؤ مایوسیاں وال نہ جاؤ، آؤ محمد عربی دے دین والا جاؤ، رسول اللہ دے دین والا جاؤ. پاک حسین، ابو بکر، عمر، عثمان، طلحہ، زبیر نو سامنے رکھو. پھر خودکشی نہیں کرو گے، پھر اپنی معیشت دے قاتل تے ملک دے دشمن دی اکھ چک پا کے انہوں اپنے پیرہ تلا روند کے دسو گے اے ملک تیرے پیو دا نہیں ہے، تیری اممہ دی جہیز چ نہیں آیا، اے ساڑھے وڈیاں بنایا ہے، بنایا ساڑھے وڈیاں ہیں، حفاظت اسی کران. اللہ توڑے گھران دی بچیاں دی نسلہ دی رزق دی عزت دی خیر فرمائے. وما آنے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. جس نے ختم نبوت پہ پہرا دیا، جس نے ختم نبوت پہ پہرا دیا، ایسے خادم کی خدمت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. جس کو خط لکھے کے کوفے بلایا گیا، جس کے بچوں کو پیاسا رلایا گیا، جس کو بیٹھے بٹھائے ستایا گیا، جس کی گردن پہ خنجر چلایا گیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. اللہم صلی وسلم علی سید الانبیاء والمرسلین. پاک پروردگار آج کی ہماری اس مقدس بزم کو قبول فرما. جتنے بزرگوں جوانوں نے اس پاک بزم میں شرکت کی، حصہ لیا، معاونت و سرپرستی کی، ان کی خیر، بچوں کی خیر، رزق کی خیر، عزت کی، آبرو کی خیر فرما. جتنے دور قریب سے آئے ان سب کی خیر اور برکت نصیب فرما. جتنے مسلمان گھروں میں اسپتالوں میں بیمار ہیں شفا کلی عطا فرما. بالخصوص ہمارے پیارے بھائی عباس صاحب کے والد گرامی کو صحت و عافیت عطا فرما. ان کو صحت و عافیت کے ساتھ ان کا سایہ اپنے بچوں پہ دراز فرما. ہم میں سے جن کے والدین عزیز و اقارب وفات پا گئے ان کو کروٹ کروٹ جنت نصیب فرما. کریم آقا کی شفاعت نصیب فرما. جو بچیاں والدین کے گھروں میں بیٹھی ہیں پاک پروردگار صدقہ سیدہ زہرا کا ان بیٹیوں کے رخصتی کے اسباب نصیب فرما.
جو بیٹیاں اپنے گھروں والی ہیں ان بیٹیوں کی جھولیوں کو نرینہ اولاد سے مالا مال فرما۔ پاکستان کے جو بچے اپنی ماں باپ کا سہارا بننے اور بہنوں کے ہاتھ پیلے کرنے کی غرض سے رزق حلال کے لیے بیرون ملک جاتے راستوں میں مارے گئے، ان کے والدین کو سہارا اور اپنے کرم نصیب فرما۔ ان بچوں کو جنت نصیب فرما، ان کی بہنوں کی رخصتی کے اسباب نصیب فرما۔ ہمیں بحیثیت مسلمان جہیز کی لعنت کے خاتمے کے لیے اپنی طاقت و بساط سے بڑھ کر کردار ادا کرنے کی توفیق عطا فرما۔ پاک پروردگار ہر غیر شرعی کام کو روکنے اور ہر نیک کام کی ترغیب کی توفیق عطا فرما۔ بدکار حکمرانوں سے نجات عطا فرما، بدکار حکمرانوں سے نجات عطا فرما، ختم نبوت کے ڈاکوؤں سے نجات عطا فرما، قومی سلامتی کے دشمنوں سے نجات عطا فرما، پاکستان کی بیٹیاں بیچنے والوں سے نجات عطا فرما، پاکستان کے نوجوانوں کو اپاہج کرنے والوں سے نجات عطا فرما، پڑھے لکھے نوجوانوں کو بے روزگار کرنے والے بدکار حکمرانوں سے نجات عطا فرما۔ ہمارے ملک کو پاک پروردگار سلامتی و استحکام عطا فرما، ہمیں غیرت مند لیڈر عطا فرما، ہمارے گھروں میں، ہمارے بچوں میں، ہماری نسلوں میں دین کا نور نصیب فرما، شریعت کی روشنی نصیب فرما۔ اس مسجد کو، پڑوسیوں کو، محلے داروں کو، امام کو، خطیب کو، نمازیوں کو رزق عزت آبرو کی خیر اور برکت نصیب فرما۔ وصلی اللہ علیہ وسلم۔